آیا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، ایسا نور بنایا ہے جڑا خود بھی چمکدا ہے، خود بھی چمکدا ہے تے نال لگن والی ہر شے نو چمکا دیتا ہے۔ ایک روایت پیش کرتا جاواں، اج میں تواڈے سامنے یہ عقیدہ رکھنا ہے کہ ساڈا عقیدہ ہے کہ اللہ نے مصطفیٰ کریم علیہ السلام نو نور بنایا ہے۔ نبی کریم علیہ السلام دی خدمت وچ دو غلام حاضر نے، لیٹ ہو گئی، انہاں نو مختصراً بیان کر رہے ہیں، لیٹ ہو گئی تے اٹھن لگے عرض کرن لگے یا رسول اللہ اسی تے جانا ہے بڑی دور تے اندھیرا ہے، تے نبی پاک علیہ السلام نے فرمایا لیاؤ ہاں کوئی شے۔ ایک غلام باہر گئے، انہاں نے ایک سوٹی لبھی، حضور دی خدمت وچ پیش کر دیتی، میرے آقا نے سوٹی تے ہاتھ لایا، نبی کریم علیہ السلام دا ہاتھ بھی کیسا ہاتھ، اللہ دا قرآن پڑھا، اللہ نے فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ اے سونیاں ودعا دے چہرے والے، واللیل دیاں سونیاں زلفاں والے، حامیم دیاں کنڈلاں والے، جنہاں نے تیرے ہاتھ تے بیعت کی تھی، جنہاں نے تیری بیعت کی تھی، انما یبایعون اللہ، انہاں نے اللہ دی بیعت کی تھی ہے، انہاں نے اللہ دی بیعت کی تھی ہے، کیونکہ ید اللہ فوق ایدیہم، سونیاں انہاں دے ہتھاں دے اتے اللہ دا ہاتھ سی، ہاتھ کندہ سی سرکار دا، تے رب نے کی فرمایا اللہ دا ہاتھ سی۔ او دا ہاتھ رب اپنا ہاتھ آکھے، او دا ہاتھ رب اپنا ہاتھ آکھے، ہووے کافر جیڑا وکھ آکھے، اچھی کہو سبحان اللہ۔ نبی کریم علیہ السلام دا ہاتھ مبارک اس سوٹی نو آقا نے لایا، لا کے جدوں نبی پاک نے سوٹی انہاں دے ہاتھ پکڑائی، ان نبی دے غلاماں نے جانا سی، سفر کرنا سی، مصطفیٰ دا ایسا نور اس سوٹی دے ہاتھ لگن دے نال سوٹی وچ آیا، آقا دے غلام کہندے نے جانا اندھیرے وچ سی، جانا ہنیرے وچ سی، پر آقا نے جڑی سوٹی نو ہاتھ لایا وے او سوٹی چانن کر دیئے، سانو رستے دور دور تک نظر آ رہے ہیں۔ نبی پاک دا ہاتھ لگا صلی اللہ علیہ وسلم، وہ لکڑی کی ہو گئی، وہ نور دین لگ پئی، روشن ہو گئی۔ اچھا جی عجیب گل ہے، کوئی کہندے بشر، کوئی کہندا نور، کوئی کہندا بشر، کوئی کہندا نور، کوئی کہندا بشر، نور بشر دے مسئلے بیان کر کے قوم نو لڑاؤ نا، آؤ ایک فیصلہ کن شیر تواڈے سامنے رکھنا وا، او سن کے تے فیصلہ کر لیا جے، سرکار نور نے کہ بشر نے، اللہ اکبر، شیر تواڈے سامنے رکھنا وا۔ شاعر کہندا ہے میں ویکھیا ہے قرآن پاک اٹھا کے، ڈٹھے ورگ قرآن دے پھول سارے، تیری شان جیا نہ کوئی ہو سارے ورق پھول کے ویکھے نہیں، ڈٹھے ورق قرآن دے پھول سارے، تیری شان جیا
مصریاں دا شعر ہے تیری شان دا کرے مقابلہ جو انہوں عاشقانے اصلی چور ڈٹھا کوئی بشر آکھے کوئی نور آکھے تھاں تھائیں پیندہ شور ڈٹھا پر اللہ والیاں گل مکا چھٹی او تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا او تسی بشر ویکھیا ہوئے گا تہاڈا جڑا تہاڈے رنگ ہے ساڑھے نبی نو تے اللہ نے نور بھی بنایا ہے تے بشر بھی بنایا ہے نہ بشرائیں چو زور دا کسانی رب نے بنایا ہے تے نہ نورائیں چو زور دا کسانی بنایا ہے اللہ اکبر اچھا وہ سوٹی لے کے سفر کر رہے ہیں تے سوٹی روشنی کر رہی ہے رستہ نظر آ رہا ہے پتہ لگا میرے نبی دا نور ایسا نور ہے ایتھو دیاں بتیاں ایتھو دیاں لائٹاں ایک پاسے اللہ اکبر آسمانہ دا چن بھی میرے آقا دے نور دے اگے پھکا ہے اگے چل کے میں عرض کرنا نورانیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اچھا سوٹی لے کے جا رہے ہیں ان اگو ایسا رستہ آ گیا کہ ایک نے کدے اور جانا سی تے دوجے نے کدے اور جانا سی انہیں کہا بھی ہن سوٹی تے ایک کے تے بندے آپاں دو ہاں تے ہن کریے کی ہن سوٹی کوئی اور پڑھیے تے انہوں نبی پاک کو لے کے جائیے بھی یا رسول اللہ انہوں بھی ہاتھ لا دیو انج تے ہونا کو نہیں بڑا لمحہ بند کر کے لے آیا عقیدہ ویکھ نبی دے غلاماں دا سبحان اللہ کہہ رہا انہاں ایک اور سوٹی پکڑ کے ایک اور چھڑی پکڑ کے لکڑی پکڑ کے اس لکڑی دے نال لائی جویں پہلے روشن سی اویں دوسری بھی لاٹاں مارن لگ پئی ہے عقیدہ ویکو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے مبارک ہاتھ جنوں لایا وہ بھی روشن پھر اگوں انہوں جڑی لکڑی نال لائی جڑی او دے نال لگی وہ بھی روشنیاں کر دی جا رہی ہے میری محبت کہندی ہے میری عقیدت تے میرا عقیدہ کہندا ہے اس صحابی نے مسکرا کے آکھیا ہوئے گا اے تے تو ایک سوٹی دے نال لائیے جنوں نبی پاک دا ہاتھ لگیا وے اے دے نال جیڑی جیڑی بھی شے لاندا جائے گا اے چانن کر دی جائے گی کیونکہ ہاتھ مصطفیٰ دا لگ گیا وے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی کریم علیہ السلام دی نورانیت ایسی نورانیت ہے کہ میرے آقا خود بھی نور نے چمکن والے آفتاب بن کے نہیں آئے صرف بلکہ چمکان والے آفتاب بن کے آئے نے اس گلتے میں روایت پیش کی دیئے جڑی شے آقا تے نال لگ جاندی ہے او بھی روشنی دین لگ پیندی ہے وہ دا مقام بھی بلند ہو جاتا ہے جدا تعلق میرے مصطفیٰ کریم علیہ السلام نال ہو جائے آؤ انہیں حدیث پاک پیش کر مصنف عبدالرزاق حدیث دی کتاب وہ دے وچ حدیث موجود ہے نبی کریم علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آقا دی بارگاہ دے وچ حاضر ہوئے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا ایک سوال ہے حضور نے فرمایا کر سوال کی کرنا ہے سونیا ہر شے تو پہلے اللہ نے کیڑی شے نو بنایا یہ تو میں بعد وچ دسنا وا کہ نبی پاک نے جواب کی دیتا پہلے اس گل دا مزہ لاؤ کہ حضور دے پیدا ہون تو پہلے دی گل صحابی حضور کو کیوں پوچھ رہے ہیں پوچھیا کتے کو جاندا ہے جنوں پتہ ہوئے جن دے بارے عقیدہ ہوئے کہ اندے تو کچھ لکیا نہیں ہے چھپیا نہیں ہے صحابی دا ایسا سوال کرنا
یہ صحابی دا عقیدہ دس رہا ہے کہ صحابی دی محبت یہی سی جڑی اج سنیاں دی محبت ہے کہ رب نے محبوب نو ہر شے دا علم عطا فرمایا ہے. تاں ہی سوال کیتا جا رہا ہے. عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے کائنات دی ہر شے تو پہلے کیڑی چیز نو پیدا فرمایا؟ نبی پاک علیہ السلام نے یہ نہیں فرمایا جابر مینوں کی پتا، میری عمر تے ہلے 40 سال یا 50 سال ہو گئی ہے، مینوں کی پتا ہر شے تو پہلے کی ہے، میں کیڑا ادوں ایسا. میرے آقا نے یہ نہیں فرمایا بلکہ میرے آقا نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نوری. میرے آقا نے فرمایا اے جابر اللہ نے کائنات دی ہر شے تو پہلے اپنے نور دے وچوں اپنے نور دے وچوں تیرے نبی دا نور خلق فرمایا وے، تیرے نبی دا نور پیدا فرمایا. یعنی نبی پاک نے فرمایا اللہ نے میرا نور ہر کائنات تو پہلے ہر چیز تو پہلے میرے نور نو اپنے نور دے وچوں خلق فرمایا. میرے نبی کریم علیہ السلام نے یہ فرمایا. اس واسطے اسی اے عقیدہ رکھنے ہاں اعلیٰ حضرت امام اہل سنت مولانا امام الشاہ احمد رضا تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ کی لکھتے نے وہ جو نہ تھے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. جان ہے وہ جان کی جان ہے تو جہان ہے. نبی کریم علیہ السلام ہر شاید کائنات دی ہر شاید تو پہلے میرے آقا دا نور خلق ہویا. اللہ پاک نے اپنی شان دے لائق میرے نبی دا نور خلق فرمایا، پھر اس نور دے حصے بنائے، پھر اس نور تو کرسی ہر چیز عرش وغیرہ وغیرہ آسمان زمینہ اللہ پاک نے جنوں جنہ نور دینا سی میرے نبی دے نور دے وچوں رب نے اونا چیزاں اونا نور عطا فرمایا. تو پتہ لگا چند نو بھی میرے آقا دے نور دے وچوں نور ملیا ہے، سورج نو بھی میرے آقا دے نور دے وچوں نور ملیا وے. اصل نور رب دا وے، رب دا نور مصطفیٰ نے تے مصطفیٰ دے نور دے وچوں باقی نورانی چیزاں نے. اللہ اکبر. اے چند دی جلدی گل کردا جاواں میں. اے چند دی کیفیت ویکھو نا. جدو میرے نبی پاک علیہ السلام سیدہ طیبہ سیدہ حلیمہ دے گھر چولہے دے وچ سن، پنگوڑے دے وچ سن سرکار. میں بڑیاں گلاں کرنیاں نے، جلدی ٹائم جڑا نیڑے لگا کھلا ہے. سبحان اللہ کہو. ہن مینوں تانوں اے نہ آکھنا پوے ادھر ٹائم نہ لگ جائے بھی تسی سبحان اللہ کہو، آپ ہی اپنی دیانتداری نال کہہ دیا جے سبحان اللہ. نبی کریم علیہ السلام حضرت بی بی پاک علیمہ دا گھر ہے، سرکار جھولے دے اندر لیٹے ہوئے نے. علیمہ پاک فرماندی نے میں کی ویکھیا وے آسماناں دا چن کدی سجے جا رہا وے کدی کھبے جا رہا وے، کدی اگے جا رہا وے کدی پیچھے جا رہا وے. آپ فرماندیاں نے میں ڈر گئی، دل وچ خیال آیا کہ قیامت تے نہیں آن لگی. جلدی میں آ کے آمینہ دلال
تو سینے نہ لان واسطے بڑیاں تے عجیب منظر ویکھیا وے سونا پنگوڑے دے وچ لیٹ کے مسکرا رہا وے نالے انگلی اٹھا رہا وے جدر جدر مصطفیٰ دی انگلی جاندی ہے رب دا چن وی ادھر ادھر جاندا وے چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مغد میں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مغد میں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مغد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا نور دا بنایا وے سوچو اس نبی دی اپنی شان کیڈی آلہ ہوے گی جڑا سونا کھیڈ دا نور نل پیا ہے کھیڈ دا نور نل پیا ہے کھڑونا نور ہے چند دے نور ہوندے تے کسے نوں شک نہیں نا وہ چند تے نور ہے نا تے جدے اشاریاں تے چن چل رہے آوے ٹوٹ رہے آوے جوڑ رہے آوے اگے پیچھے سجے کھبے جدے اشاریاں تے جا رہے ہیں اس نبی دے نور ہونے چ کیوں شک کرنا میں اس نبی نو ہی اللہ پاک نے سراپا نور بنا کے بھیجا ہے کہ تہاڈی یہ بڑی کامل عادت ہے کہ کدے کوئی کام ہو رہا ہوئے تے تقریر چھڈ کے ادھر توجہ کر لینی ہے تسی بغیر پیسے دے جڑی تقریر سنائی جائے نا ان دی قدر کر دیو تسی لوگ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت صاحبزادہ حافظ قاسم الحسن اویسی ربانی صاحب آستانہ عالیہ مدینہ شریف تو انہوں پتہ ہی نہیں لگا میں ایڈا بڑا جملہ آکھے ہے کہ یار جدی انگلی دے اشارے تے چن جدے اشاریاں تے پہ چلدا ہے اس سوڑے اپنے نبی دے مقام دی کوئی مثال دے ہی نہیں سکتا اللہ پاک نے بڑا لاجواب پیدا فرمایا ہے سنو پھر اگلی گال نبی پاک دی نورانیت دی ایک اور دلیل سنو حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے نبی پاک علیہ السلام جدوں بار تشریف لے آندے سن سورج دی تپے اسی ویکھ کے حیران ہوندے سن کہ ساڈے جسم دے سائے بندے سن پرچھاویں بندے سن پر میرے آقا دا سایہ دسدا ہی نہیں سی میرے سونے دا سایہ ہی نہیں سی نظر آندا اے علماء دیوبند نے بھی لکھیا غیر مقلدین دے معتبر مولوی صدیق حسن ببالی نے لکھیا آل سنت دے دیگر بے شمار علماء کرام نے اپنی کتاباں دے وچ گل لکھی ہے کہ اللہ پاک نے اپنے محبوب دے جسم دا سایہ بنانی نہیں دیتا ایتھے ہی گل سن لے تیری تے میری بشریت جندا سایہ وے میرے آقا دے بشر ہون دا سایہ اج تک کسے نہیں ویکھیا ان دی وجہ کی ہے پہلی وجہ تے اے سن لو سایہ اودوں ہوندا وے جدوں کی روشنی بندے تے غالب آ جائے مثلا پیچھے روشنی چل رہی ہے اگے میں بیٹھا ہاں میں اندھیرا ہاں میں ایک روشنی وچ رکاوٹ ہاں جدوں میں روشنی وچ رکاوٹ بن جاواں گا جدوں سامنے روشنی پوے گی میری رکاوٹ دا سایہ پرچھاواں جیڑا رکاوٹ عکس سامنے آئے گا انہوں اسی سایہ کہنے ہاں انہوں اسی پرچھاواں کہنے ہاں میں صدقے جاواں میرے آقا دا سایہ ہندائی کیویں سورج تے چاند دی روشنی اگر میرے سونے دی روشنی نالوں ود ہوندی تے پھر سایہ ہوندا اگر میرے آقا دی روشنی نالوں سورج تے چاند دی روشنی ود ہوندی تے سایہ ہوندا میرے نبی پاک دی روشنی
روشنی سورج دی روشنی نالوں بھی ود سی چند دی روشنی نالوں بھی ود سی پھر سوچو سایہ کیویں بن سکدا وے سبحان اللہ سایہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا کوئی کیویں بیان کر سکدا ہے سورج دی ویکھو اے ویکھیا کام ہویا نا سارے توجہ ادھر کر چکے نے سبحان اللہ کہو ذرا اس طرح نا پھر موڈ خراب ہوندا ہے خطیب دا تقریر رہن دیو نہیں چلدا تے رہن دیو چل گیا ٹھیک ہے بیٹھو سایہ رب نے بولو نہیں بنایا کیوں نہیں بنایا کہ سایہ ہوندا ہے جڑا آپ ہنیرا ہوئے ہن ویکھو نا اے روشنی سامنے ہو پہ رہی ٹھیک ہے تے میں روشنی وچ رکاوٹ ہاں اس واسطے اے پیچھے سایہ نظر آئے گا اگر ادو اس پاسوں روشنی پوے گی تے سایہ ادھر نظر آئے گا پیچھے روشنی پوے گی تے سایہ اگے نظر آئے گا کیونکہ جیڑی چیز وچ رکاوٹ ہوئے نبی پاک علیہ السلام دا وجود اطہر سورج تے چاند دی روشنی وچ رکاوٹ بندا ہی نہیں سی بلکہ انہاں دیاں روشنیاں نالوں ود چمکا مصطفیٰ دے بدن اطہر دے وچ یہ تو کسی نہیں آج تک دسیا ہونا بھی سایہ کیوں نہیں سی اے وجہ سی اگلی گل سنو پھر سایہ نبی کریم علیہ السلام تھا ایک تے اے سایہ نا بشریت دا سایہ اے نہیں سی تے ایک وجہ بزرگاں نے یہ بھی بیان فرمائیے کہ اللہ نے سایہ تا نہیں بنن دیتا کہ رب نہیں چاہتا کہ میرے سونے دا جتھے سایہ بھی آوے اتھے بھی کسے دا پیر آ جاوے اللہ اکبر اللہ اکبر تے ایک سایہ ہوئے جڑا رحمت دا سایہ ہے وہ ساری کائنات دے اتے مصطفیٰ دا سایہ ہے ویروا جڑا ہے نا فرق جڑا ہے انہوں سمجھن دی کوشش کرے آگے جڑا رحمت دا سایہ ہے تے قیامت والے دن جڑا لوال حمد سرکار دے ہاتھ وچ ہوئے گا چنڈا جڑا ان دے سائے تھلے آ گیا سمجھو او اللہ دی جنت پا گیا نبی کریم علیہ السلام دی نورانیت ایسی اللہ پاک نے سایہ نہیں بنایا آقا دے جسم اطہر دا بشریت ایسی ایک بندہ کہندا ہے جی کیویں ہو سکدا وے گل سمجھ نہیں آندی بھی ہوے بھی نور تے پھر بشر بھی بن جائے میں کیا اے تے ثابت قرآن تو ہی آقا دے فرمان تو ہی جلدی جلدی گل کردہ جاواں حضرت جبریل علیہ السلام دے نور ہون تے کسے نوں شک نہیں ہے حضرت جناب مریم سلام اللہ علیہ دے کول بشری لبادے دے وچ اللہ دا قرآن بیان کردہ وے بشری لبادے دے وچ سید الملائکہ حضرت جبریل آئے نے حضرت جبریل آ کے کہندے نے لی آبالا کی غلامن زکیہ میں اللہ دے حکم دے نال پتر دین واسطے آیا ہاں بشری لبادے دے وچ اگر فرشتیاں دا سردار جبریل آئے او دی نورانیت کوئی فرق نہیں آندا بشری لباس پا کے اگر جبریل حضرت مریم کو لائے اللہ دا قرآن بیان فرما رہے آئے تے حضرت جبریل دی نورانیت فرق نہیں آندا جے میرا سونا تیری تے میری ہدایت واسطے تیری تے میری بہتری واسطے بشری لباس دے وچ آ جائے تے آقا دی نورانیت وچ بھی فرق کوئی نہیں آندا اللہ دے قرآن تو ثابت ہے انہیں اس گل دا بھی جواب دے دیاں جڑی آیت مبارکہ پڑھی جاندی ہے قل انما انا بشر مثلکم نبی پاک نے فرمایا بے
شک میں بشراں میرے آقا نے اعلان فرمایا جاؤ تاڑے سامنے ایک نتیجہ کردہ جاواں پورے قرآن دا مطالبہ کرو تنہ نے نبی پاک نو بشر آکھے آئے یا اللہ پاک نے فرمایا کہ سونے ہاں تو بشر ہے یا نبی پاک علیہ السلام نے خود اپنی زبان اقدس نال اعلان فرمایا کہ لوگوں میں بشر ہاں تے یا پھر کافران نے بشر آکھے آوے میں تیرے کلو پوچھنا وہاں نہ تے کوئی دوجا رب بن سکدا وے نہ تے کوئی دوسرا محمد بن سکدا وے لہذا آج سرکار نو بشر کہہ کے اپنے رنگا بشر کہہ کے کافران دی لسٹ چ شامل نہ ہو جا بلکہ من اگر سرکار نو اللہ نے بشر بنایا وے تیری تے میری بشریت خاکی بشریت آقا دی بشریت بھی رب نے نوری بشریت بنائی ہے تاں واسطے سایہ کوئی نہیں سی نوری بشریت سی ایک اور تن مثال دے دیا صحیح حدیث تو ثابت ہے معراج دی رات حضور صلی اللہ علیہ وسلم فرماندے نے جبریل نے میرا سینہ چاک کیتا سینہ چیریا وچوں میرا دل کڈیا بڑے پاک طیب طاہر طریقے دے نال تش ایک بہت سونا تش سی نورانی ان دے وچ رکھیا سرکار نے فرمایا میں ویکھ رہا ہاں اوے جدا دل کڈیے تے زندہ ہے جدا دل کڈ لیے تے زندہ ہے او قبر وچ بھی زندہ ہے جدا دل نکل جائے تے پھر بھی زندہ او تیرا میرے رنگا بشر نہیں ہو سکتا اللہ نے صرف بشریت دا لباس دیتا وے کہ سونا جا کے تبلیغ کرے انساناں نو حقیقت میرے آقا دی رب نے نور ہی بنائی ہے نہیں تو دسو ایک صحابی فرماندے رہے کہ مینوں نے ایک باری خیال آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم قضائے حاجت واسطے جاندے نے تے آقا دا فضلہ جڑا جس نو اسی کہنے ہاں او کدی نہیں ویکھیا پخانہ کدی نہیں ویکھیا وہ کہندے نے ایک مرتبہ ایسا ہویا کہ میں حضور دے نال ہاں میرے نبی پاک اسلام نے فرمایا میرے غلام مینوں حاجت ہے وے تے جا او فلانی جھاڑی نو جا کے میرا پیغام دے کہ تینوں اللہ دا رسول بلا رہا ہے صحابی نے پیغام دیتا او حضور دی خدمت دے وچ حاضر ہو گئی انہیں پردہ کر لیا سرکار بیٹھے حاجت فرمائی حضور اٹھے ٹرن لگے صحابی کہندے نے کہ میں ویکھیا کہ اوتھے کیے اوتھے صرف کچھ پتھر پہنے تے باقی کوئی شے نہیں انہاں پتھراں دے وچوں کستوری نالوں زیادہ خوشبو آ رہی ہے ایسی عظمت و شان جنہ دا بول مبارک اللہ پاک نے طیب و طاہر بنایا ہے جنہ دا خون مبارک رب نے پاک بنایا ہے اندازہ کر سکتا ہے کوئی بندہ انہاں دی بشریت کیسی سی کدی بھی نہیں اچھا ایک گل اور مزہ ہو وہ یہ آ کہ یار سرکار دا تسایا نہیں چلو منیا کپڑا لگا سرکار دے جسم نال اس کپڑے دا بھی سایہ نہیں امامہ پایا حضور نے سر تے امامہ شریف اندہ بھی سایہ نہیں زرہ یعنی لوہے دا لباس زیب تن فرمایا اندہ بھی سایہ نہیں اندھی کی وجہ ہے چلو حضور دا تو نہیں تھے انہ دا کیوں نہیں اے جواب کوئی عاشقی دے گا علماء نے جڑا جواب دیتا ہوئے کہ جڑی شے میرے آقا دے جسم دے نال لگ گئی نال لگن تو پہلے ان دی حیثیت کچھ بھی سی پر جدوں مصطفیٰ دے نال لگ گئی اللہ نے انہوں بھی بے مثل تے بے مثال بنا دیتا ہے اس واسطے میرے آقا کریم علیہ السلام دے غلاموں آخر تے اپنے آقا دی نورانیت دیاں کچھ چلگیاں دلائل دیاں کچھ چلگیاں تو انہوں دیندہ چلاں نبی کریم علیہ السلام معراج دی رات میرے آقا بسر تے حرام فرمانے واقعہ معراج
دیاں کچھ گلاں تواڈے سامنے کر کے بات ختم کرنا وا. نوریاں دا سردار حضرت جبریل امین آئے نے میرے آقا نو تیار کرن تو پہلے جگانا سی تے جگایا کیویں؟ فرشتیاں دا سردار جدے نوری ہون وچ کوئی بندہ شک نہیں کر سکدا میرے مصطفیٰ دے قدم پہ چمدا اے میرے آقا دے قدم پہ چمدا وے. نور بشر دے مسئلے بیان کر کے قوم نو لڑا نہیں مینو اس گل دا جواب دے دے جدے قدم نوریاں دے سردار نے چمے نے او آپ کڈی شان والا وے. نبی پاک علیہ السلام دے قدم چم کے جگایا. اوراں جدا استقبال کر رہیاں نے جنت دے وچ جدا استقبال ہو رہا وے. بشریت پھر کتھوں تاکے بشریت کتھوں تاکے پہلے آسمان تے حضرت آدم علیہ السلام دوسرے آسمان تے حضرت ادریس علیہ السلام تیسرے چوتھے پنجویں چھویں آسمان ستویں آسمان تک حضرت ابراہیم علیہ السلام موجود نے. صحیح حدیث تو ثابت ہے بشر تے ایتھے نے. ہن دس جڑا ایتھوں اگے گیا ہے جڑا ستویں آسمان تو اگے تشریف لے کے گیا ہے او کون ہے او کون ہے؟ چلو جی براق بھی نوری جدے تے آقا تشریف فرمانے بھی نوری سواری ہے. میرے آقا براق دے گئے ایسی جگہ آئی پھر براق تو سرکار رف تے تشریف لے کے آئے. رف بھی جواب دے گیا براق بھی تھک گیا. رف نے بھی اللہ پاک دے حکم دے نال اوتھے رف بھی رک گیا. پھر ایسی جگہ بھی آئی جتھے جبریل نے بھی ہاتھ بن لے عرض کی تھی آقا ایتھوں پورا برابر بھی اگے جاواں تے اللہ دے انوار دی تجلیات مینوں جلا کے راکھ کر دین گیاں. میرے آقا نے فرمایا جبریل تیری تے حد پر میں اللہ دے بلان نال ایتھوں ہی اگے چلے آواں تشریف لے کے چلے آواں. میرے نبی کریم علیہ السلام جتھے نوریاں دا سردار ہاتھ پیا بن رہا وے جتھے نوریاں دے سردار دی ہاتھ دے جڑا اوتھوں اگے گیا ہے سوچو کڈی شان والا. اللہ حضور دی نورانیت سبحان اللہ. قرآن تو ثابت ہے پر جے کوئی بغض دی اینک دشمنی دی اینک لا کے پڑے گا تو پھر قرآن ہی جو لبے گا. ایک فلک اتے جا ہار گیا ایک سدرات رک یار گیا. ایک فلک اتے جا ہار گیا ایک سدرات رک یار گیا. ایک کالیاں زلفاں والا سی ایک کالیاں زلفاں والا سی جڑا لنگ عرشاں تو پار گیا. پڑھیے ایک کالیاں زلفاں والا سی ایک کالیاں زلفاں والا سی جڑا لنگ عرشاں تو پار گیا. ایک کالیاں زلفاں جڑا او سرکار تے سرکار حضور دے نالین مبارک بھی تھلے نہیں رہے. میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے عرش تے جدو سرکار گئے نا تے پھر اگے آ معراج مصطفیٰ. ایمانداری نال دسو جنوں رب فرمائے ادنو منی اور نیڑے ہو جا اور نیڑے ہو جا
بس سارے یہی لکھیا ہے ادنو منی اللہ نے فرمایا اور نیڑے ہو جا رب فرما رہا ہے اور نزدیک ہو جا تے ویسے ایک نقطہ دس دیاں کہ اللہ واسطے دور کچھ نہیں ہے بے شک اللہ پاک اپنے علم تے اپنی قدرت دے اعتبار نال پوری کائنات نو گھیرے ہوئے او دے واسطے دور کچھ نہیں وہ ہر جگہ نو اپنے علم تے اپنی قدرت دے اعتبار نال گھیرے ہویا تے رب فرما رہے ہیں اور نیڑے ہو جا اور نیڑے ہو جا تے قرآن فرماندا ہے ثم دنا فتدلا سرکار کنا کو قریب ہوئے فکان کعبہ قوسین جویں کعبہ قوسین نے اینا ہوئے اگے رب دا قرآن کہندا او ادنا اس تو بھی بہتا قریب ہوئے اینا قریب ہوئے کہ کوئی حد بیان ہی نہیں کر سکتا کسے بشر دی مجال ہے ہائے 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 سبحان اللہ سر طور کوئی جائے اسے آپ کیا کہیں گے جڑا طور پہاڑ تے چلا جائے وہ دی بڑی شان ہے کلیم اللہ سر طور کوئی جائے اسے آپ کیا کہیں گے پر جسے خود خدا بلائے جتھے موسیٰ پیارے دے قدم لگن اوتے تور تجلا بن جاندا جتھے اسماعیل دے قدم لگ جتھے ابراہیم دے قدم لگن او نبیاں دا مصلی بن جاندا جتھے مقام ابراہیم جڑے گئے نے عمرہ شریف دے اوتے تو نفل پڑھ دے نے جتھے ابراہیم دے قدم لگن نبیاں دا مصلی بن جاندا جتھے موسیٰ پیارے دے قدم لگن اوتھے تور تجلا بن جاندا پر جتھے میرے نبی دے قدم لگن اوتھے عرش مولا بن جاندا میلاد والے آقا دی عظمت و شان اسی حضور دے کمالات آپ دے معجزات بیان کر کر کے دسنے ہیں لوگوں ساڑھا نبی عام نہیں جے ویسے نبی عام ہندہ ہی نہیں نبی عام ہندہ ہی نہیں 1,24,000 نبیاں دے وچوں کوئی نبی عام ہے ہی نہیں تے انہاں سارے نبیاں دا امام بنا کے رب نے تیرے تے میرے سونے سے نبی کریم علیہ السلام نو اللہ پاک نے نور بنایا بریلی دے تاجدار امام اہل سنت اعلی حضرت آپ نے تے قلم اٹھائی تے اخیر کر دیتی کی لکھ دینے نور کی سرکار سے پایا دوشالہ نور کا مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا لقب سی ذوالنورین یعنی دو نوراں والا ایک کیوں لقب سی دو نور کیڑے سن آپ دے نکاح اقدس دے وچ عقد دے وچ نبی پاک علیہ السلام دیاں دو صاحبزادیاں یکے بعد دیگرے آئیاں اس واسطے لقب پہ گیا عثمان دا ذوالنورین میں کہا جدیاں بیٹیاں نور نے جدیاں بیٹیاں دی وجہ تو عثمان غنی دا لقب دو نوراں والا پہ گیا وے اس نبی دے اپنے نور دی کڈی اچھی شان ذوالنورین دو نوراں والا کسی نے پوچھو کہ لقب ہے سی کہ نہیں حضرت عثمان غنی دا دو نوراں والا تے کیوں سی
آئے پھر مننا پے گا بریلی دے تاجدار دا شیر پڑھ کے ختم کرنے ہاں تیاری تے میں آج کی تھی سی بابا ساری پھر دل نہیں میرا کرتا پیا کہ آج بس کرا لیکن کچھ حضرات دور دراز تو بھی آئے ہوندے نے تے مینوں یہ بھی پتہ ہے کہ دل تہاڈا بھی نہیں کردا کہ حضور دی عظمت و شان دا بیان ختم ہو جائے نہیں نہ کردا پر کی کریے وقت بھی تے ہے نا پھر ایندہ بھی تے خیال رکھنا ہوندہ ہے نا نبی کریم علیہ السلام دیاں بیٹیاں نور بیٹے نور اعلیٰ حضرت امام اہل سنت کی لکھ دینے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اوکھت نہیں اردو ہے ویسے آپ دی تو آڈی مرضی ہوئے تو انگلش بھی یاد کر لیندے ہو حضور دی نعت پڑھنی ہے مل کے پڑھو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا وداعیاً الاللہ بإذنہ وسراجا منیرا اللہ نے سراج بھی بنایا ہے تے منیر بھی بنایا ہے چمکن والا بھی بنایا ہے تے چمکان والا بھی بنایا ہے قد جاءکم من اللہ نور فرمایا بے شک تواڈے کول اللہ دی طرفوں کی آیا ہے بولو کی آیا ہے نور آیا ہے تے میرا سونا آخر تے خلاصہ ایک ہی ہے کہ سرکار دی بشریت بھی نوری بشریت ہے اور نبی پاک دی لخت جگر ہے سیدہ فاطمہ تزارہ رضی اللہ تعالیٰ عنہ و سلام اللہ علیہ جاندی جاندی باہر اشارہ کردہ جاواں ایک نماز دے وقت تے گل سمجھا جے وضاحت نہ منگیا جے ٹائم کوئی نہیں ایک نماز دے وقت تے ایک بچے دی ولادت ہوئی ہے اگلی نماز دا ٹائم ہویا ہے تے نبی دی بیٹی وضو کر کے مسلے تے آ گئی تُسی نہیں سمجھے میں کی کہنا چاہ رہے ہیں سیدہ خاتون جنت سن نہ جڑیاں ہر عورت مہینے دیاں پوریاں نمازاں بھی نہیں پڑھ دی پوریاں نمازاں مہینے دیاں نہیں پڑھ دی لیکن نبی پاک دی لخت جگر نو اللہ نے ایسا طیب و طاہر بنایا ماں بھی بنایا بچیاں دی پر مہینے دیاں نمازاں بھی کوئی بھی نہیں سی رہی ساریاں پڑھ دیاں ہوں دیاں سان اور سمجھے ہو پہ میں کی کہہ رہے ہیں ان دسو جن دے تیاں پتران دی کوئی مثال نہیں ہے اس نبی دی اپنی کی میں مثال ہو سکتی ہے آئے آئے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر کہ وہ مصور خود کیسا ہوگا جس کی یہ تصویر ہے اور سوچو جو تصویر ایڈی سونی ہے تے بنان والا مصور کیڈا سونا ہوئے گا
انشاءاللہ کسی محفل تے موقع بنیا نا تے حسن مصطفیٰ تے اگلا بیان جیڑا نا حسن مصطفیٰ تے ہوئے گا انشاءاللہ۔ اللہ پاک تو انہوں تے میں نو آقا دیاں شانہ عظمتاں منن دی توفیق عطا فرمائے، اور حضور دا صدقہ رب سانو منن والیاں ویچی بنایا ہے تے منن والیاں ویچی رکھے، نبی پاک دے غلامہ ویچی رب سانو رکھے تے اسے غلامی تے خاتمہ بالخیر فرمائے تے قیامت والے دن بھی حضور دے غلامہ میں ساڑا حشر فرمائے تے پھر دوماں جہانہ ویچ بیڑا پارے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔